ایک سرا اللہ دے ہم اندر ایک سرا اچھا بولو ایک سرا ایک کونا اللہ دے ہم اندر دوسرا کونا تو آدھے ہم اندر ایسے آبا فتح نسا ہوئے ہی جلو نہ تسی اللہ دے قرآن نزول کی تھام کے رکھو گے ایسے آبا ولا کوہلا تو باتا ہوں آبادا دنیا دی کوئی طاقت کو حرام نہیں کر سکتی جب تک تم قرآن کو مضبوطی سے تھامے رکھو گے اس کے فہم کو اس قرآن کے قواعد و ضوابط کو سمجھتے رہو گے جب تک تم اس قرآن کی حدود پر عمل کرتے رہو گے فرمایا دنیا دی کوئی طاقت تانوں ہلاک کر سکتی کیوں ذلیل مسلمان قرآن پڑھتا ہی نہیں ہم شرک کیوں کرتے ہیں ہم قرآن پڑھتے نہیں ہیں حسید قرآن اس واسطے رکھے ہے جدا تھی کر اتورنی ہے وہ سر تے قرآن کا سایہ کرنے اس واسطے قرآن کلام رکھے گھر اندر گھران دے اندر ریلان دے اندر قرآن سجے پہنے کتھوں لب کے لے آما او ماما جیڑیاں ریڑکانا نے رڑک دیاں جتنی دیر تک اپنا سپارہ منزل دا پورا نہیں سن کر لیں دیاں وڈے بیان کر دینے جدو مائیاں ریڑکا رڑک دیاں سن ایڈیاں نیک بیبیاں ہوں دیاں سن ریڑکا رڑک دیاں سن آوازاں ہوں دیاں سن جی میں تسبیحات ہو رہی نے قرآن نہیں ہم پڑھتے قرآن پڑھا کرو قرآن سے محبت رکھا کرو اس کا ترجمہ پڑھا کرو جب تک تم قرآن کو مضبوطی سے تھامے رکھو گے دنیا کی کوئی طاقت تمہیں زوال پستی شکست کا شکار نہیں کر سکتی جرنیل اسلام سیدنا عمر رضی اللہ تعالیٰ فرماتے ہیں اور نبی دے صحابہ الا اما ان نبیکم قد قال او پیغمبر دے صحابہ یہ تواڈے نبی دا فرمان ہے یہ تواڈے نبی دا فرمان ہے ان اللہ یرفع بہذا الکتاب ویضع بہ آخرین او میرے صحابہ جدو تک تسی اس قرآن کو مضبوطی نال تھامے رکھو گے یہ قرآن ایسی کتاب ہے اس کتاب دے نال اقوامن اللہ قوماں نو کھڑیا رکھدا ہے جیڑیاں قوماں قرآن نال جڑیاں رہندیاں نے اللہ انہاں نو ڈگن دیندا تے جیڑیاں قرآن چھوڑ دین اللہ انہاں نو ذلت پستی دا شکار کر دیندا قرآن پڑھیا کر قرآن پڑھیا کر قرآن دے نال جڑ جا دو گلاں مکمل ہو گئیاں دو باقی نے میں گل مکا دینی ہے توجہ فرمانا پہلی گل توحید خالص مل کے بولو شرک کرنا یہ تواڈی توجہ رہی تسی سننا چاہیا تے گلاں بدیاں جان گیاں توجہ فرمانا پہلی گل توحید خالص شرک کرنا سارے مل کے بولو مسجد گھوم جائے پتہ لگے فروز وٹیے بول دینے اللہ دی توحید خالص رکھنی ہے مل کے بولو شرک دی ملاوٹ کرنی قرآن نال سچیاں محبتاں لانیاں نے قرآن نو پڑھنا ہے اللہ دی عزت دی قسم ہے جے تو سورۃ الواقعہ دا ترجمہ پڑھدا ہوئے جے تو سورۃ الرحمن دا ترجمہ پڑھدا ہوئے جے تو سورۃ الدہر دا ترجمہ پڑھدا ہوئے منو اللہ دی عزت دی قسم ہے دکھ رہندے ہی نہیں کیوں شیخ قرآن دیاں اے تسی جنت دے نظارے پڑھو نا جنت دے نظارے تے غمیاں اداسیاں اور بابے ہو گھر جا کے دسیا جے بندہ روزانہ قرآن دا سبق پڑھے تے بلڈ پریشر نہیں دے ہوندا بلڈ پریشر کیوں ہوندا ہے شوگر کیوں ہوندی ہارٹ اٹیک کیوں ہوندے بنیادی وجہ ہے نا تے قرآن پڑھدے ہی نہیں دنیا دیاں باتاں سوچ سوچ کے اونوں کیویں ڈنگنا ہے اونوں کیویں وڈنا ہے او دے نال کی کرنا ہے او دے نال کی کرنا ہے بغض عداوت گھٹن کراہت دے نال ساڈے دل بھرے ہیں دل کو صاف کیجئے دل کو صاف کیجئے قرآن تیری عظمت تو قربان جاواں کیڑی گل ہے جڑی قرآن نے ساڈے کولوں چھپا کے رکھی ہے
اولم یروا الی الطیر فوقہم صافات ویقبضن. کدے ویکھیا ہی نہیں ہے پرندے اڑدے؟ پرندے اڑدے ویکھے جے کدے؟ اور بولو تے اے جدو پرندے اڑدے نے پر کھول کے ادو تے پران دے سہارے تے اڑدے نے. جدو پرانو فضا اندر سکیڑ لیندے نے ادو کنے اپنے آپ نو تھام کے رکھ دے نے. ما یمسکہن الا الرحمن، نہیں ان کو تھامتا مگر رحمان. جیڑا فضا اندر انہاں پرندیاں نو تھام سکدا ہے او دے قرآن نو تو پڑھے گا کی سمجھنا ہے؟ او رب تینوں نہیں تھامے گا، او تینوں غربتاں دے ٹھڈیاں اندر نہیں چھڑے گا، او تینوں بیماریاں پریشانیاں اندر کلیاں نہیں چھڑے گا. پوری دنیا دے اتے نا ایٹ اے ٹائم 1,00,000 فلیٹ اڑ دیئے فضا اندر پوری دنیا دے اوپر. انہیں جہاز فضا دے اندر اڑ رہے ہیں تے انہاں وچوں کئی ہزار جہاز ایسے نے جڑے ڈبل ڈیکر طیارے نے جنہاں دے اندر 800,000 بندہ یک وقت بہندا ہے، ایک پورا محلہ ہے. اے جہازاں نو فضا اندر کون اڑاندا ہے؟ اللہ. ایڈے ایڈے بڑے جہازاں نو تھام سکدا ہے فضا اندر 5-6 فٹ دا بندہ نہیں سمجھدا اودے کولو. ما یمسکہن الا الرحمن، نہیں ان فلائٹوں جہازوں کو تھامتا مگر رحمان. جب بندہ قرآن دی آیتاں پڑھ کے بھی رب نہ شرک کرے، آیتاں ترجمہ پڑھیا ہوئے شیخ صاحب انہاں آیتاں دا کوئی کسر رہ جاندی کسے بابے کسے ملنگ کسے پیر کسے فقیر دی؟ تو ٹیریاں تے ڈگدا ہی کہاں ہے؟ تو قرآن دی آیتاں دا ترجمہ نہیں پڑھدا. صدقے جاواں اس رب تو قل هو الذی انشأکم وجعل لکم السمع. آگے گئیے آؤں ہے تو قرآن اچھا بولو قل هو الذی انشأکم وجعل لکم السمع والابصار والافئدہ. اے میرے پیغمبر انہوں کہہ دیو تو اڈا اللہ او ذات اے قرآن دس رہے ہیں. قرآن اس قرآن دے اندر رب نے سارے نقشے بیان کیتے نے. فرمایا سونے انہوں دس دیو اللہ او ذات انشأکم جن نے تانوں پیدا کیتا ہے. اللہ جی پیدا کیویں کیتا جے؟ کلا پیدا ہی کیتا جے؟ فرمایا نا نا نا. وجعل لکم السمع، اے جڑے کان نے میں رب نے دتے نے. مینوں دس انہاں کناں نال کنیاں بے حیائی والیاں گلاں سننا ہے؟ کدے انڈیا دے کنجراں دے گانے سننا ہے، کدے پاکستانی گلوکاراں دے گانے سننا ہے. انہاں کناں نال تے تو قرآن سننا سی. والابصار، اس اللہ نے اکھاں دتیاں نے ویکھن واسطے بصارت دتی ہے. اوے نعمتاں تے اللہ دیاں بڑیاں بڑیاں نے. اے کان جڑے نے نا اللہ دی بہت وڈی نعمت ہے. اللہ دی انشأکم اللہ نے پیدا کیتا ہے. اوے پیدا ہو جانا دنیا دے اندر اللہ دی بہت وڈی اونچا بولو اللہ دی بہت وڈی نعمت ہے. لیکن اس تو وڈی نعمت ہے کہ پیدا کرن دے بعد تانوں جوانی تے بڑھاپے دے نظارے بھی وکھا دیندا ہے. نہیں تے جم کے بچے فوت بھی ہو جاندے نے. کئی بچے ماں دے ڈھڈ اندر ہی فوت ہو جاندے نے. کئی بچے پیدائش دے وقت ہی فوت ہو جاندے نے. اللہ دیاں نعمتاں تو صدقے جاواں. اگے فرمایا اے کان میں دتے نے فروز وٹواں دے باسیو. کان بہت وڈی اللہ دی نعمت ہے، لیکن اس تو وڈی نعمت ہے کہ اللہ نے انہاں کناں دے اندر سنن دی صلاحیت رکھی ہے. نہیں تے معاشرے اندر کئی بولے لگے پھرتے جنہاں بیچاریاں نوں سندا ہی نہیں. کان موجود نے لیکن سن نہیں سکتے. والابصار، اللہ نے اکھاں دتیاں نے بڑی وڈی نعمت ہے، پر انہاں اکھاں تو بھی وڈی نعمت اللہ نے انہاں دے اندر دیکھنے دی صلاحیت رکھی. اکھاں تے انہاں دیاں وی نے جنہاں تو ویکھیا نہیں جاندا.
جی اللہ اکبر. اللہ تعالی حافظ صاحب دی عمر اندر برکت دے. اللہ تو اس گل تے قادر ہے, اللہ تو اس گل تے قادر ہے, تو اپنے بندیاں نو ہن بھی اکھاں دے سکے. اللہ اکبر. توجہ میرے حال کر ماشاءاللہ. اچھا حافظ بھی نہیں, اچھا حافظ صاحب اللہ تعالیٰ تانوں عزت دے ماشاءاللہ. توجہ فرمانا. والابصار, یار نک رب نے دیتا کیڑی بڑی نعمت, ہونٹ اللہ نے دیتے نے کیڑی بڑی نعمت. جے نہیں سمجھ آندی اونوں پوچھ جدا نک کی ٹیڑھا ہے کٹیا ہے, جنوں نک دے آپریشن ڈاکٹراں دسے. ہونٹ اللہ دی بڑی بڑی نعمت ہے, اونوں پوچھیا کر جدا ہونٹ کٹیا ہے, لوکی رشتہ ہی نہیں دیندے. جلد دلداری کیڑی بڑی نعمت ہے, کیڑا سوہنا اللہ نے ساڈا جسم بنایا. تے جے کسے نوں پھل بیری ہوئے تے لوگ 100 بار سوچدے نے اینوں دھی دئیے کہ نہیں. او کلا بہ جیا کر, قرآن دیاں آیتاں پڑھیا کر. اللہ آندے نے انشاءکم وجعل لکم السمع والابصار, اگے کی ہے والافئدہ. او یا دل بڑی وڈی رب دی نعمت جے, لیکن اس دل دے اندر جڑی رب نے دھڑکن رکھی ہے اس دل نالوں بھی وڈی نہیں سمجھ آندی. اونوں پوچھ جدی دھڑکن رک جاندی, اونوں پوچھ جدیاں دھڑکنا رک گئیاں, گھڑیالو جی تو بریک نہیں لگدی, لوگ تڑپ دے نے, دھڑکن رک جائے ساہ برقرار نہیں جے رہندے, بندے اونجی مر جاندے نے. اللہ تیری عظمت تو صدقے جاواں, ایڈیاں سونیاں گلاں کر کے رب پتا جے کی آندا ہے, آندا قلیلا ما تشکرون. اے کملیو تسی میں رب دا بڑا تھوڑا شکر ادا کردے ہو, تسی تے رب دا شکر ہی بڑا تھوڑا ادا کردے ہو. اس واسطے اگر تسی قرآن دیاں آیاتاں پڑھو, اللہ دے فضل سورت رحمان پڑھو, تانوں حور و حلمان دے تذکرے ملن, تانوں کمبل لحاف دے تذکرے ملن, تانوں انگور انار دے تذکرے ملن, تانوں جنت کے اندر ریشم دے تکیے اور جنتی لباس اور جنتی جو بستر نے وہ سارے لحاف دے تذکرے ملن. یہ ساریاں بھکھاں قرآن دی آیاتاں دا ترجمہ پڑھن دا اندر جاندیاں. اور جدوں بندہ قرآن پڑھتا رہے پھر ذلت دا شکار ہوندا, پھر بندہ زوال دا شکار نہیں ہوندا. کنیاں گلاں ہو گئیاں نے دسو, ہاں اور تھک گئے ہو. گلاں کنیاں میں کیتیاں, دو کنیاں, دو باتاں کنیاں, دو. پہلی گل توحید خالص, او دے اندر شرک دی ملاوٹ کرنی, اور دوسری بات قرآن دے نال جڑ جاؤ, پکی سچی محبت. او بھاویں ایک لیا نہیں پڑھ لیا کر, روزانہ دا معمول تے بنا, قرآن پڑھیا کر. شیخ صاحب دس رہے سن قرآن دی وجہ تو عزتاں لبدیاں. پہلو ہوندا غریبڑے دے باپ دا پوتے, تے پیچھے اودے ایم این اے, ایم پی اے, چیئرمین, چودھری سارے کھلوتے ہوندے نے, تے کلا اگے کھلوتا ہے, جنازے تے بھی کھلوتا ہے, نکاح دے موقع تے بھی کھلوتا ہے. یہ قرآن والے نوں رب عزتاں دیندا ہے نا. اس واسطے رات نو سورت ملک پڑھ کے سویا کرو, سورت البقرہ دی آخری آیتاں پڑھ کے سویا کرو, آیت الکرسی پڑھ کے سویا کرو. پڑھو گے انشاءاللہ. لو تیسری گل دا آغاز کریے, درود پڑھو, ہاں بہار پیدا کرو میرے اور پاڑے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا ہے. اللہ دا قرآن بیان کردا ہے, فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. جڑے لوگ اللہ تے اللہ دے رسول دے حکماں دی مخالفت کردے نے, اللہ انہاں نوں دنیا دے عذاباں دے اندر مبتلا کر دیندا ہے, دنیا دے فتنیاں دے اندر اللہ انہاں نوں مبتلا کر دیندا ہے, اور آخرت دے اندر بھی انہاں واسطے اللہ نے دردناک عذاب رکھے ہے. پہلی گل توحید خالص, شرک نہیں اے دے اندر ڈالنا, ملاوٹ نہیں کرنی. دوجی گل اللہ دے قرآن دے نال جڑ جاؤ, اللہ دے قرآن دے سچے طالب علم بن جاؤ. تیسری گل پیغمبر دی سنت دی سچی سچی اتباع کرنی ہے.
تیسری گل حضور دی سنت، یہ گلاں وہی نے جڑیاں تسی سنتے رہندے ہو، ماڑا جہا انداز مختلف ہوئے گا. سنت دی اتباع سنت کیجئے. جعفر ابن محمد رحمۃ اللہ علیہ اس آیت کی تفسیر کرتے ہوئے لکھتے ہیں کہ اس آیت کے اندر جو فتنے کا ذکر ہوا اس سے مراد یہ ہے سلطان الجابر ویسلط علیہم، جو قوم رسول اللہ کے حکم کی مخالفت کرے، حضور کی حدیث، حضور کا فرمان، حضور کی سنت کو چھوڑ دے، اللہ ان کے اوپر جابر ظالم حکمران مسلط کر دیتا. اسی تاریخ پڑھ کے دیکھ لو، ہر دور اندر تواڈے تے کوئی نہ کوئی جبر ضرور دیکھدا ہے. جدوں بھی کوئی حکمران آندا ہے، کوئی نہ کوئی فورس کسی نہ کسی انداز اندر تانوں چانن سارے ہو جاندے. کدے کدے جرائم دا صفایا بھی ہو رہا ہوندا ہے، خوشی بھی ہوندی. لیکن توجہ فرمائیے، سلطان الجابر جو حضور کی سنت کی اتباع چھوڑ دے، اللہ کے رسول کے حکم کی مخالفت کرے، آپ کی حدیث کی اتباع نہ کرے، اللہ ان کے اوپر جابر ظالم حکمرانوں کو مسلط کرتا ہے. اور عذاب علیم تو مراد عذاب قتل ہے. انہوں جتھے دیکھا جائے گا اتھے قتل کر دیتا جائے گا، اتھے ٹھوک دیتا جائے گا، کوئی کسی کا لحاظ نہیں کرے گا. اس واسطے اتباع سنت کیجیے. عبداللہ بن مغفل رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے صحابی نے، تھوڑی توجہ جے انجی اڑا پرا رہی تے گل ادھر ادھر ہی نکل جائے گی، گل پلے نہیں پائے گی. توجہ میرے حل رکھو. پہلی گل توحید خالص، شرک دی ملاوٹ کرنی، اور اونچا بولو، شرک دی ملاوٹ نہیں کرنی. اور دوجی گل قرآن نال سچی محبت کرنی ہے. تیجی گل پیغمبر دی سنت دی اتباع کرنی ہے. اللہ شیخ مزمل صاحب دا آڑا قبول فرما دے. انہاں دے چہرے دی زیارت بھی کرتے رہو تے توجہ فروز بٹوا لو. میرے حال رکھو، چہرے دی زیارت ایکو واری کر لو. ہن میرے حال ویکھنا توجہ میرے حال کرو. شیخ بس کر دیجئے. اچھا نعرہ تکبیر، اللہ اکبر، پتہ لگے خطیب صاحب نعرہ تکبیر، اللہ اکبر، سنائے اقوال حدیث، مرکز جمہوریت تعزیز پاکستان زندہ باد. حافظ صاحب بھی زندہ باد. اللہ حافظ کا نام کی ہے؟ حافظ مظہر، مطلب نام کا زندہ باد. حافظ مظہر صاحب زندہ باد، زندہ باد. اونچی آواز، اونچی آواز. حافظ مظہر صاحب زندہ باد. سارے بھی زندہ، پورا فروغ بٹوا زندہ باد. ماشاءاللہ. بڑے ذوق والے ہو تسی یار. اتنی بڑی خوشی ہے کہ تسی دل جمینہ سن دے. اللہ تہاڈا یہ بیٹھنا اپنی بارگاہ قبول فرما. آمین آمین. ہاں، اللہ اس مرکز نو قیامت دیاں کنڈاں دوبارہ تک قائم رکھے. اگلی ورجی اسی آئیے تے پوری مسجد اللہ پاک. توجہ فرمائیے. عبداللہ بن مغفل رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے صحابی نے، انہاں دا بھتیجا انہاں دے لاگے بیٹھا ہے، کنکریاں پکڑیاں نے، چھوڑے چھوڑے پتھر پکڑے نے تے انج پھینک رہے ہیں. عبداللہ بن مغفل آندے نے قال ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہا عنہا. اے بھتیجے بیٹے، اے کنکری نہ پھینک، کنکری پھینکن تو اللہ دے پیغمبر نے منع کیتا ہے. اللہ دے پیغمبر نے منع کیتا ہے. یہ پتھر کنکری پھینکی ہے، یہ دند توڑ دیندی ہے، اکھ پھوڑ دیندی ہے. اس واسطے کنکری نہ پھینک، کنکری نہ پھینک. ایک بار منع کیتا، دو بار منع کیتا، بھتیجا بعد نہیں آ رہا. حضرت عبداللہ بن مغفل پیغمبر دی حدیث دی کنی تباہ کر دے رہے. پیغمبر دے طریقے، پیغمبر دی سنت، پیغمبر دی زبان، پیغمبر دے بیان نال کتنا پیار رکھ دے نے. فرماندے نے بھتیجے میں تینوں منع کرنا کنکری نہ پھینک، تو باز نہیں ہوگا. میں تینوں حدیث پڑھ کے منع کرنا، تو باز نہیں ہوگا. جا لا اکلمک ابدا. آج دے بعد میں تیری محبت پیغمبر دی حدیث تے اتباع تے قربان کر دیتی.
اج دے بعد میں تیرے نال کدے کلام ہی نہیں کراں گا. میرا بھتیجا میرا بھانجا کدے داڑھی منڈواندا ہے, کدے شلوار ٹخنیاں کو نیچے لٹکا کے چلدا ہے. پیغمبر دی بھیسیوں درجنوں سنتاں دی مخالفت تسی میں کرنے آ, کدے ساڈے دل اندر ذرا جہا بھی خیال نہیں آیا اوے لوگوں ڈگی قوم نو سنبھالنا چاہتے ہو, ذلت پستی زوال دے شکار کو بچنا چاہتے ہو, اللہ دی توحید خالص بناؤ. اگر تسی چاہتے ہو اللہ دین و دنیا دے سب خزانے عطا کرے, اللہ دے قرآن نال سچیاں محبتاں پا لو. اگر تسی چاہتے ہو دین و دنیا دیاں ساریاں شاناں اللہ سانو عطا کر دے, پھر پیغمبر دی سچی اتباع کرو. صدقے جاواں اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث سیدنا امام ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے, فرماندے نے لم استوى رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم الجمعہ. اللہ دے پیغمبر منبر تے کھڑے نے خطبہ جمعہ ارشاد فرما رہے نے, اللہ دے پیغمبر جمعے دا خطبہ پڑھا رہے نے, صحابہ کرام سن رہے نے. دوران خطبہ غالباً کچھ لوگ کھڑے نے, نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے قالا اجلسوا, او لوگوں بیٹھ جاؤ. عبداللہ ابن مسعود دے کناں دے اندر آواز پئی, غالباً وضو کر کے اٹھے نے تے مسجد دے دروازے دے اندر داخل ہو رہے نے. حضور دی گل پئی ہے کناں دے اندر, حضور دا فرمان پیا ہے کناں دے اندر. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی نے ایک قدم مسجد نبوی دے دروازے دے اندر رکھے ہے, دوسرا قدم اجے پارے پیغمبر دی اتباع اس قدر زیادہ کرنے والا ہے عبداللہ ابن مسعود. فجلس علی باب, دروازے دے اندر ہی بیٹھ گیا, دروازے دی تحریف اندر ہی بیٹھ گیا اور کروڑ لکھواں دے اندر لگامتے رہے عبداللہ ابن مسعود. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا. جب حضور دی بات آ جائے پھر من لیدا سن کے من لیدا, پھر قول قیاس پیش کری دے. تو میرا امام نہیں مندا, میرا محلے دا مولوی نہیں مندا, میرا پیارا نہیں مندا, خاندان نہیں مندا, برادری نہیں مندی, میرا سٹیٹس میری مینوں اجازت نہیں دندی. عبداللہ ابن مسعود جان دی کون صحابی ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے شیخ صاحب پیلو دے درخت دی مسواک بڑی زیادہ پسند سی. تے عبداللہ ابن مسعود دبلے پتلے جا صحابی نے جلدی دے نال پیلو دے درخت تے چڑھ جاندے نے. ایک دن درخت تے چڑھے نے, ہوا دا جھونکا آیا تے عبداللہ بن مسعود دیاں لتاں ہلن لگ گئیاں. تھلے کھڑے صحابہ دا ہاسا نکل گیا, ہسن لگ گیا صحابہ. نبی علیہ الصلوۃ والسلام دی نگاہ پئی ہے, آقا فرماندے نے پروانے ہو کیوں ہس رہے ہو؟ آندے نے اللہ دے نبی عبداللہ بن مسعود دا دینا اتنی محبت کرتا ہے, مسواک بنان واسطے درخت تے چڑھدا ہے, بڑی تیزی نال چڑھ جاندا ہے, پر دبلا پتلا اینا ہے, ایدیاں لتاں اینیاں کمزور تے اینیاں پتلیاں نے. ہوا دا جھونکا آیا تے عبداللہ دیاں لتاں ہلن لگ گئیاں نے. اللہ دے پیغمبر سانو ہاسا آ گیا. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ میرے عبداللہ نو ایڈا ہلکا نہ لو, لہما اسقل فی المیزان احد. او میرے عبداللہ تے ایڈے رب دے پیارے نے, عبداللہ رب دا ایڈا پیارا انسان ہے. اللہ دے میزان اندر, اللہ دے ترازو اندر, ایک پاسے اللہ دے ترکڑے دے اندر عبداللہ بن مسعود دیاں دو لتاں رکھ دئیے, دوسرے پاسے پورا اول پہاڑ رکھ دئیے. عبداللہ رب نو ایڈا پیارا ہے, اول پہاڑ بھی ایدیاں لتاں دے بھار دا مقابلہ نہیں کر سکتا. پیغمبر دی اتباع کیتی ہے عبداللہ بن مسعود نے. حدیث پڑھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی نے, فرماندے نے لا تمنعوا اماء اللہ المساجد, عورتاں نو مسجد اندر جان تو منع نہ کیتا جائے. انہاں دا بیٹا بلال سامنے بیٹھا ہے, اپنی عقلی رائے پیش کردا ہے, آندا واللہ لنمنعہن, اللہ دی قسم اسی عورتاں نو منع کران گے. عورتاں مسیتیں ہون گیاں, بنیاں دا دھیان بیبیاں ول جائے گا, فتنہ پھیلے گا.
عقل دی رائے پیش کیتی ہے. بلال دے بھائی مجاہد بیان کرتے نے میرے باپ عبداللہ بن عمر دی پیغمبر دی حدیث، پیغمبر دا بول، پیغمبر دا بیان اس قدر میرے باپ دے دل اندر اللہ دے نبی دی پیغمبر نبی علیہ السلام دی بول دی قدر ہے، اس قدر غیرت ہے، اس قدر اتباع سنت کا جذبہ ہے. ایک حدیث پڑھی ہے بیٹے نے مخاطبت کی دی ہے، عبداللہ بن عمر نے زوردار اپنے پتر بلال نو تھپڑ مارے ہے تے آندے نے بیٹا میں اللہ دے پیغمبر دی حدیث پیش کرنا تو اپنی رائے پیش کرنا، تو اپنی رائے پیش کرتا ہے. آج قول قیاس آتے ہیں. وہ پیغمبر کے صحابہ بکریاں چرانے والے، بکریاں چراندے سن صحابہ، پینڈو سن کی صحابہ، کوئی مال و متاع نہیں، کوئی پیسہ روپیہ نہیں، کئی غلام سن، کوئی حلیف کی حیثیت نال مکے اندر آئے سن. انہاں حضور نال سچیاں جدو یاریاں لائیاں، اللہ دی توحید نال جدو کنڈ گئے بچ گئے، جدو اللہ دے قرآن دے نال مضبوطی نال جڑ گئے، جدو پیغمبر دی سچی تباہ انہاں لوگاں نے کی تھی، رب نے شان پتا کی دیتا، تو سالہ سال ایک مکان، ایک دکان، ایک 10 بائی 10 دی جگہ واسطے ترس جانا ہے، للا لینا ہے، جگہ جگہ تے محنت کرنا ہے، تکاریاں چکنا ہے، ٹکے کھانا ہے، ٹھٹے کھانا ہے، لوگاں دے بول سننا ہے، گانا سننا ہے، مندے جملے سننا ہے. پیغمبر دے صحابہ جنہاں کل کچھ بھی نہیں سی، قرآن نال جڑے، حضور دے فرمان نال جڑے، توحید جدو انہاں دے دل و دماغ اندر سچی اتر گئی، رب نے شان پتا کی دیتا. صرف رب نے انہاں نو مصر ہی نہیں دیتا، ایران ہی نہیں دیتا، عراق ہی نہیں دیتا، روم ہی نہیں دیتا، بلکہ پورے جزیرۃ العرب دا اللہ نے صحابہ کرام نو مالک بنا دیتا. وہ پیغمبر دے صحابہ جنہوں نے قرآن کو مضبوطی سے تھاما، وہ پیغمبر کے اصحاب جنہوں نے توحید کا خالص پن اپنے دلوں میں اجاگر کیا، وہ پیغمبر کے صحابہ جن کے دلوں کے اندر اتباع سنت کا جذبہ تھا. کوئی کالج نہیں، کوئی یونیورسٹی نہیں، کوئی سکول نہیں، کچی مسجد نبوی، کھجور دے تلے کوشیاں دے پلر، کھجور دے پتیاں دی چھت، صحابہ کرام سجدے کرتے، انہاں دے متھیاں تے گارا لگ جایا کردا. وہ پیغمبر دے صحابہ جدو حضور دے کولوں پڑھ کے نکلے نا، توحید کا جذبہ لے کے، اتباع سنت کا جذبہ لے کے، قرآن کی سچی محبت لے کر کے ایسے پڑھے لکھے لوگ بنے، انہاں نو میدان جہاد اندر چھوڑ دیتا جاندا، انہاں جیسا فوجی مجاہد نظر آوندا. ان پیغمبر کے اصحاب کو اگر وقت کا حکمران بنا دیا جاتا، ان جیسا کوئی حکمران نظر نہ تھا. ان پیغمبر کے صحابہ کو چیف اینڈ کمانڈر بنا دیا جاتا، ان جیسا چیف اینڈ کمانڈر نظر نہ تھا. ان پیغمبر کے صحابہ کو معلم مدرس بنا دیا جاتا، خطیب ادیب بنا دیا جاتا، فقیہ مان لیا جاتا. ان جیسا کوئی مدرس، کوئی معلم، کوئی خطیب، کوئی ادیب نظر نہ تھا. وجہ کیا سی؟ وجہ یہ سی انہاں دے دلاں دے اندر توحید خالص سی. انہاں دے دلاں اندر توحید خالص سی. انہاں دے دلاں دے اندر قرآن کی سچی محبت سی. ساری زندگی سیدنا عمر رضی اللہ عنہ سورۃ البقرہ دا ترجمہ سیکھ دے رہے، سمجھ دے. آج ساڈے اندر ایک کمیاں، ایک کوتاہیاں کنیاں گلاں میں کیتیاں نے دسو گا. تین، پہلی گل توحید خالص، شرک کرنا تسی ٹھنڈے پین وچ شیخ دا بیان ہونا، شرک دی امیت شامل کرنی نہیں، اور قرآن نال سچی محبت. اور تیسری گل پیغمبر دی سنت دی سچی.
میرے اور پانی حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترکت فیکم امرین لم تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسول۔ اے میرے صحابہ میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کر کے جا رہے ہیں، انہاں چیزاں نوں جدوں تک مضبوطی نال تھامے رکھو گے دنیا دی کوئی طاقت تانوں ہلاک تے گمراہ نہیں کر سکے گی۔ ایک اللہ دی کتاب ہے، دوسرا پیغمبر علیہ السلام کا فرمان ہے۔ آگے میں چوتھی گل کر کے اپنی بات کو ختم کرنا چاہنا، اگر چاہتے ہو دنیا دے اندر زوال ذلت پستی دا شکار نہ ہو، اگر چاہتے ہو دنیا دے ٹھٹے نہ لگن، اگر چاہتے ہو دنیا دے اندر تانوں ظلمت دا شکار نہ بنایا جائے، پھر آئیے حب دنیا اپنے دلاں دے وچوں نکال دیو، دنیا کی محبت چھوڑو، دنیا کی محبت۔ نبی علیہ السلام فرماندے نے یوشک الغمام تدا علیکم کما تدا علی قلق علی قصتها۔ حضور فرماندے نے میرے صحابہ ایک زمانہ ایسا آئے گا، ایک وقت ایسا آئے گا، آقا فرماندے نے لوگ اور مسلمانوں لوگ گاجر مولی دی طرح کٹ وڈ کے کھا جان گے۔ صحابہ کرام نے سوال کیتا اللہ دے پیغمبر مسلمانوں کٹ وڈ کے کیویں کھادا جائے گا؟ ایک کہن والے نے آکھیا قال قائلون، آکھن والا آندا ہے حضور جدوں سانوں کٹ وڈ کے کھادا جائے گا من قلت نحن یومئذ، کیا ادو ساری تعداد کم ہوئے گی؟ فرمایا انگریزی آباد تعداد 2 ارب کے قریب ہوئے گی، 57 ممالک کے حکمران مسلمان ہو گے، لیکن ٹکے جنی انہاں دی عزت نہیں ہوئے گی۔ کنی کو کنا کو پارے مسلمان دا؟ ایک مرغی کو یوں زندہ لا کر دسترخوان پر کھایا نہیں جاتا، اس کو ذبح کیا جاتا ہے، کاٹا جاتا ہے، اس کو بوٹیاں بنانے کے بعد مسالہ لگایا جاتا ہے، پھر تیل میں اسے تلا جاتا ہے، فرائی ہونے کے بعد دسترخوان کی زینت بنا کر کھایا جاتا ہے۔ آپ کو کاٹا جا رہا ہے، کس چیز نالوں کٹیا جا رہا ہے؟ اللہ دی توحید نالوں، پیغمبر دی سنت نالوں، اللہ دے قرآن نالوں، تواڈی تہذیب نالوں تانوں کٹیا جا رہا ہے، تواڈے تمدن نالوں تانوں کٹیا جا رہا ہے، سینکڑوں سال پرانی روایات سے تمہیں کاٹا جا رہا ہے۔ آج کوئی حیثیت نہیں۔ فرمایا حضور کیا اسی تعداد اندر تھوڑے ہو؟ فرمایا نہیں تعداد بڑی ہوئے گی۔ حضور پھر وجہ کی ہے کیوں لوگ سانوں کٹ وڈ کے کھا جان گے؟ آقا فرماندے نے حب الدنیا و کراہیت الموت۔ میرے صحابہ دنیا دی محبت مسلماناں دے دل اندر بڑھ جائے گی تے موت تو نفرت کرن لگ جان گے۔ موت سے نہ کسی نے پوچھے نا مرنا ہی جی مرنا ہے، نماز کیوں نہیں وہ پڑھدا؟ وہ جدوں آئے گی دیکھی جائے گی، جدوں آئے گی دیکھی جائے گی۔ تینوں موت تو ڈر لگدا تے تو رب دے آوازے دا خیال کردا، جدو مؤذن آندا ہے اللہ اکبر اللہ اکبر، جدو مؤذن آندا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح، جدو مؤذن آندا ہے الصلاۃ خیر من النوم، ادو تو ستا ہونا ہے ساری رات موبائل جھوٹدا رہنا ہے، جدو فجر دا قریب دا ویلا ہوندا ہے ادو تینوں نیندرا آ جاندا ہے۔ توجہ میرے حل کرو، میں گل مکانا چاہنا۔ نبی علیہ السلام نے فرمایا تواڈے اندر دنیا دی محبت پیدا ہو جائے گی، موت تو لوگ ادو نفرت کرن لگ جان گے۔ اے میرے صحابہ خواہشات دے پجاری لوگ پیدا ہو جان گے۔ آئیے توجہ فرمائیے، اگر تسی دنیا دا مطالعہ، دنیا دی تاریخ دا مطالعہ کرو، 2 منٹ دی گل رہ گئی سارے دی توجہ آپ پرچیاں لا گئی پتہ نہیں کی ہو گیا یار، توجہ میرے حل کرو یار، گل مکل لگی۔ ساتھیو سانو بھی احساس ہے کہ تانوں سارے نوں بھوک بڑی لگی ہے، اللہ تھوڑی دیر برداشت کر لو، اللہ تانوں جزا دے، اللہ تعالی جزا دے۔ اچھا ایک میں تانوں ایک گل کراں، میری گل سن، ایک اگے تو گل یاد رکھیا جی، شیخ صاحب تشریف فرما نے پروگرام دا شیڈول بنا کے لکھیا کرو، اینا ٹائم فلانے خطیب دا ہے، اینا ٹائم فلانے خطیب دا ہے، اس دا پھر ہن مینوں انج لگدا جویں سارے تنگ ہو رہے ہیں۔ کی لکھیا جی؟ وہ کہندے نے ہر چمن چمن ہر کلی کلی۔ اچھا اے شعر مینوں نہیں آوندے،
شعر میرے شیخ ہی سنا سکتے تھے، میں شعر نہیں یاد کرتا جی، ویسے مینوں شوق بڑا لیکن مینوں یاد ہی نہیں ہوندے. اچھا جی توجہ میرے آخری گل 1-2 منٹ. دنیا دی تاریخ دا مطالعہ کر لو. دنیا دے اندر سلطنت عثمانیہ 700 سال تک بر اعظم تے حکومت کرنے والے یہ ذلیل کیوں ہوئے؟ انہاں دی بنیادی وجہ کی سی؟ انہاں دے اندر دنیا دی لالچ پیدا ہو، عہدے دے بھکاری لوگ پیدا ہو. اندلس کیوں تباہ ہویا؟ یہ کیا وجہ ہے؟ لوگ دنیا کرن لگ. 200 سال تک بر صغیر پاک و ہند اتنے مغلیہ دورہ رہا. انہاں بڑی عیاشی کی تھی. کدوں یہ مٹے، کدوں ختم ہوئے؟ جدوں عیاش بن گئے. اس واسطے پیسے روپیے دی پوجا چھوڑ دیو. وہ لاہور اندر قلعے اج بھی موجود نے، اتنے بھی موجود ہون گے. اے تواڈے لاگے بھی قلعہ موجود ہے شیخو پورے ہرن منار. یہ قلعیاں دے اندر جڑے وہ عیاشی کرنے والے بادشاہ سن وہ مر گئے. انہاں قلعیاں دے اندر انہوں سپ پچھوں ٹھوئے اپنا بسیرا کرتے. اے حیثیت ہے انسان دی، مر جانا ہے، مٹ جانا ہے. وَيَقُولُونَ مَتَىٰ هَٰذَا الْوَعْدُ. لوگ آندے نے اے مکے والے آندے سن اے تسی قیامت تو سانو بڑا ڈراؤندے ہو حضور، اے دسو کدوں آئے گا اے وعدہ؟ اے قیامت کب آئے گی؟ فرمایا قُلْ إِنَّمَا الْعِلْمُ عِندَ اللَّهِ. سونے اعلان کر دیو قیامت دا علم کنے کولے. فَلَمَّا رَأَوْهُ زُلْفَةً گل مک گئی. جدو قیامت نو قریب تو دیکھن گے سیئت وجوہ الذین کفروا. انہاں دے چہرے قیامت نو ویکھ کے کالے ہو جان گے. اودن اسی آکھاں گے وَقِیلَ هَٰذَا الَّذِی كُنتُم بِهِ تَدَّعُونَ. دنیا کرنے والے ہو تے قیامت نو چیلنج کرنے والے ہو. لو آئی پئی جے قیامت جڑی تسی منگیا کر دے سو. میرے پیارے بھائیو مر جانا ہے، مٹ جانا ہے. مرہم بھی رکھوں تو کہاں رکھوں، پورا بدن ہی داغدار ہے. اللہ دے حضور دعا ہے اللہ کتاب و سنت کی معرفت دے بعد عمل پیرا ہونے کی توفیق عطا فرمائے. یہ کو وقت داغا پیچھا ہویا ہے اللہ واسطے فروز بٹوانے ہو معاف کر دے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد